آواز رکھو لو بھائی. اے جڑے پچھلے دوست نے بھائی، میں بڑے ادب و احترام نال اپیل کرنا کہ اگے تشریف لیو، اگے آؤ، اٹھ کے جلدی آ جاؤ، اگے آ جاؤ. کہ اللہ دے گھر دے اندر جنہ ایک دوسرے دے قریب ہو کے بیٹھو گے، اللہ انہاں دلاں نوں قریب فرمائے گا. الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انا انزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. سامعین محترم، اللہ عظیم و برتر دی کتاب مبین دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس دا نام سورہ قدر 30واں پارہ. اللہ نے اس نو مکہ معظمہ وچ نازل فرمایا. اے جنہ دوستا گوڈے پھکڑے نے چھڑ دیو، کوئی اس طرح نہ بیٹھے مسجد دے اندر، تو وہ بھی چھڑ دیو. دونوں حالتاں وچ بیٹھن تو آقا نے سختی نہ منع فرمایا. میں اپنے محسن و مشفق، اپنے واجب القدر
قابل صد احترام اپنے مربی میری مراد میرے مسلک دی جند جان اور پہچان حضرت مولانا محمد نصر اللہ خان صاحب بٹی حافظہ اللہ تعالی، حضرت مولانا عطاء اللہ محمدی صاحب، برادر اکبر محمد عامر وسیم سندھو صاحب اور محمد تنویر مکی صاحب، دیگر رفقاء اسرار تے خلوص تے پیار محبت دے سامنے میں انکار نہ کر سکیا۔ میں پنجابی چ یہ بات آنا بابا جی چھڑ دیو گوڈے، وہ چھڑ دیو۔ ابو داؤد دی روایت نبی پاک علیہ السلام نے ایویں منع فرمایا، گل میری نہیں، جس ہستی دا آسا کلمہ پڑھیا او دی بات سنا رہے ہیں۔ میں پنجابی وچ ایک گل اس طرح کہنی چاہنا کہ اللہ مینوں تھوڑے وقت وچ بہتا کچھ کہن دی توفیق نصیب کر دے، تے میں اپنے بزرگاں اگے اے دعا کا التجا کرانگا کہ میری دوران گفتگو او دعا کرن کہ اللہ مینوں زیادہ قرآن پڑھن دا شرف اور توفیق عطا فرمائے۔ جاگ دے ہو نا تسی حافظہ بادیو، جاگ دے ہو نا؟ میں قرآن پڑھنا ہے تے سبحان اللہ کہنا ہے۔ کی کہنا ہے؟ آواز آئے ایک واری، کی کہنا ہے؟ سبحان اللہ۔ آقا دا نام پاک سن کے کی کہنا ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ پروانیوں قرآن دیو، اللہ نے اس قرآن نو اس رمضان وچ اتاریا۔ اللہ اس قرآن دا رمضان نال کی تعلق ہے؟ آواز آؤندی ہے یزدانی قرآن پڑھ لے، ایدے وچوں ہی جواب مل جائے گا۔ باقی گلاں کدی زندگی چے پھر ہون گیاں، اج قرآن دی آیت تے آیت سن لو، ترجمے تفسیرہ کتے بعد چے ہون گیاں۔ اللہ ایک قرآن کدوں نازل کیتا ہی؟ آواز آؤندی ہے اِنَّا انزلناہ فی لیلۃ القدر۔ تھوڑا جا والیوم کھولو۔ اِنَّا انزلناہ فی لیلۃ القدر۔ اللہ فرماندے نے میں قدر والی رات چے اتاریا۔ اللہ او قدر والی رات کیڑی رات؟ آواز آؤندی ہے وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ۔ اے میرے محمد تانوں کی پتہ لیلۃ القدر کی ہے؟ عرشاں والے ربا تو دسے گا تے پتہ لگ
لگے گا۔ اللہ فرماندے نے لیلۃ القدر خیر من الف شہر، اے میرے سونے لیلۃ القدر، او حافظہ بدیا میرے قائد یزدانی شہید نے کہنا میرے وال تک ذرا تے قرآن دیاں زیارتہ کر لے تے سینے اپنے وچ ٹھنڈ پا لے، سن لے قرآن، اللہ اج دی رات قبول فرما لے تے ذریعہ نجات بنا دے۔ اللہ لیلۃ القدر دی رات کی آواز آندی ہے لیلۃ القدر خیر، اللہ فرماندے نے او رات خیر والی ہے۔ اللہ او رات خیر والی کنی کو ہے؟ فرمایا من الف شہر، 1000 مہینے دی عبادت نالو ود کے وے۔ عرشاں والے ربا او 1000 مہینہ کنہ بندہ، آواز آندی ہے 83 سال تے 4 مہینے نالو ود کے او رات بہتر۔ اور یہ رات کیسی ہے؟ قرآن دا دوسرا مقام سورہ دخان، آواز آندی ہے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ، ہولی آواز آئی ہے جے ہولی، انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین فیہا یفرق کل امر حکیم امرا من عندنا انا کنا مرسلین۔ اللہ فرماندے نے میں برکت والی رات وچ اتاریا۔ اللہ اے حافظہ بدیے پوچھ دینے او لیلۃ القدر دی رات برکت والی رات کی ہے؟ حدیث پاک اندر لکھیا جگان دے پیر علیہ السلام نے فرمایا، حافظ ابن کثیر رحمت اللہ علیہ نے نقل فرمایا، اے لیلۃ القدر دی رات جبریل امین جیڑا اللہ نے اینو 600 پر عطا کیتے نے، بولو کنے؟ 600 پر عطا کیتے نے۔ لیلۃ القدر دی رات وچ جبریل امین رب دی رحمت دے فرشتیاں دی جماعت لے کے اے زمین تے اتردا تے اے دے ہاتھ وچ سبز رنگ دا چنڈا ہوندا، اینو بیت اللہ دی چھت تے گڈ دیندا۔ جگاں دے پیر فرماندے نے کہ جیڑا جبریل ہے نا وہ کی کردا؟ اپنے 2 پر انج کر کے کھول لیندا، اپنے 2 پر انج کر کے کھول لیندا۔ آقا پھر کی کردا؟ آقا فرماندے نے روے زمین دے اتے اور جنہیں لوگ قرآن پڑھ دینے، قرآن دی تلاوت کر دینے، جنہیں لوگ نمازاں پہ پڑھ دینے، جنہیں لوگ قیام پہ کر دینے، جنہیں لوگ رب سامنے رکوع پہ کر دینے، جنہیں لوگ اللہ دے سامنے سجود پہ کر دینے، جنہیں لوگ اللہ دے سامنے زانوائے تلمز طے کیتے یعنی التحیات دی شکل وچ بیٹھے نے تے رب نال گلاں کر رہے نے، رب نال۔ جگاں دے پیر فرماندے نے جبریل امین انہاں سارے لوکاں نوں
اپنے دواں پراں دے اندر انج سمیٹ لیندا جویں مرغی اپنے پراں وچ اپنے بچیاں نو سمیٹ لیندی ہے سبحان اللہ سبحان اللہ اللہ یہ رات کیڑی میرے تے بابا جی سمسام کہہ گئے آنکھو رحمت اللہ تو انو ہر گل یاد کروانی پیندی ہے بندے تسی سیانے ہو جان کے میشنے بن رہندے ہو اے جی اسا ہی بولنا تے تینوں کیوں سدیا سا میں چاہنا تو اڈا بھی حصہ پائے تے تسی بھی اپنیاں چولیاں چے رب دی رحمت پر کے لے جاؤ بابا جی آندے نے اے او ماں مبارک جس وچ حضرت پٹی صاحب ذرا توجہ میرے وال نظر شفقت میرے وال اے او ماں مبارک جس وچ روز ہوئے منادی آؤ لوگو پج پج لٹو حافظہ بادیو آؤ لوگو پج پج لٹو رحمت پاک خدا دی اے او ماں مبارک جس وچ لیل قدر ہے آئی 1000 مہینے نالو ود کے رب بنائی پھر کہو سبحان اللہ اور سبحان اللہ کہو گے آ مہینہ رحمت دا برکتاں دا خیر دا ایک وری کیا 700 نیکی دا ثواب ہے ایک وری سبحان اللہ کیا رب دی جنت وچ 700 درخت لگ دا تے ایک درخت دا سایہ ان جگہ دے پیر علیہ السلام فرماندے نے ایک بندہ 100 سال دے تھلے گھوڑا دوڑاندا رہے گھوڑا پجاندا رہے 100 سال دوڑائے تے اس درخت دا ایک دا سایہ ہی نہیں مکدا تے پنجابی چے میں جے گل کرنا ایتھے کسے فقیر کوئی آئے کسے دے بوئے تے او کسے کوٹھی کسے بنگلے کسے گھر والے دے بوئے تے کھلو کے انہوں آکھے تیریاں کوٹھیاں سلامت رہن تو جیوندہ رہے تیرے باغ ہرے برے رہن تیرے بچے سلامت رہن تیرا کاروبار جیڑا ہے وہ ٹھیک رہے اللہ تینوں دشمنہ کو لو محفوظ رکھے او دیاں تعریفاں کرتا ہے او دیاں وڈیائیاں کرتا ہے تو او جیڑا گھر والا ہے اس منگن والے دے ٹھوٹے وچ کچھ نہ کچھ بولو تے صحیح او دے ٹھوٹے وچ کچھ نہ کچھ پا دیندا تے جدو اسی آکھاں گے سبحان اللہ آواز نہیں آئی او پابندی میرے تے ہوندی ہے تو اڈے تے نہیں تسی تے سبحان اللہ کہو نا ذرا سبحان اللہ یہ دا معنی کی یہ اللہ تو پاک ہے اللہ تو ایک باری پھر آکھو اللہ تو پھر آکھو اللہ تو جدو اسی بار بار کمانگے ایک گل میری نہیں جے بخاری شریف دی روایت جگان دے پیر علیہ السلام فرماندے نے جیڑی مجلس دے اندر اللہ دا ذکر کیتا جاندہ اللہ نو یاد کیتا جاندہ او جیڑا بندہ او دے وچ بہ کے اللہ دیاں بڑائیاں کبریائیاں بیان کردہ جدو او مجلس برخاست ہوندی او مجلس ختم ہو جاندی ہے فرشتے رحمت دے اسمان دنیا وال ٹر پیندے نے اللہ پوچھ دے نے کتھوں
कित्थों आए हो? अल्लाह रब नू सब पता है। अल्लाह फरिश्तियां नू गवाह बना रहे ने। फरिश्ते आंदे ने अल्लाह हाफसाबाद दी एक मस्जिद दे अंदर लोकी बह के तेरा जिक्र पे करदे सन। अल्लाह आंदे ने की आंदे सन? अल्लाह इस्तिगफार करदे सन। अल्लाह फरमांदे ने मैनू वेखिया है, अल्लाह उन्हां तेनू नहीं वेखिया। अल्लाह आंदे ने होर की मंगदे सन? अल्लाह तेरे कोलों जन्नत मंगदे सन। अल्लाह फरमांदे ने जन्नत वेखी है, अल्लाह उन्हां जन्नत नहीं वेखी। अल्लाह आंदे ने होर की करदे सन? अल्लाह जहन्नम तो आज़ादी मंगदे सन। अल्लाह फरमांदे ने जहन्नम वेखी है, अल्लाह नहीं वेखी। अल्लाह आंदे ने होर की आंदे सन? अल्लाह तेरे कोलों आंदे सन। अल्लाह असी आखर तेरे बंदे हाँ। जेड़ा रब दा बंदा बोलेगा अल्लाह असी आकर तेरे बंदे हाँ। खा चंगे हाँ खा मंदे हाँ। अल्लाह साडी दिली मुरादा अता कर दे। साडी हर एक मुआफ खता कर दे। अल्लाह साडे खाली हथां नू मोड़ी ना। आमीन कह दियो आमीन। अल्लाह साडे खाली हथां नू मोड़ी ना। साडे दिल दियां आसां तोड़ी ना। तू आपई आके गैरती ना मंगी, मेरे कोलो मंगदा ना संगी। अल्लाह मैं दर दर थी जाके हाफसाबादिया मैं दर दर थी जाके क्यों मंगा, तेरे कोलो मंगदा क्यों संगा। अल्लाह सानू होर किते जान दी लोड़ नहीं। इत्थे पता लगना किनू अल्लाह दे दर दी सिर्फ लोड़ है ते होर किते जान दी लोड़ नहीं। आवाज ओदी आउणी है अल्लाह सानू होर किते जान दी। हौली बोलो तुहानू फड़ के ना कोई लै जाए। अल्लाह सानू होर किते जान दी। और मस्जिद गूंज उठे फरिश्ते लिख के ला जान गवाह बन जान। अल्लाह पट्टी साहब दी मस्जिद च बह के बंदे तेरे नाल वादा पे कर दे सन। अल्लाह सानू होर किते जान दी लोड़ नहीं। अल्लाह ने जुबान कादे वास्ते दी है? ते जेड़ा अल्लाह दा नाम ना लवे फिर गूंगा हो जावे ना, फिर हो जावे ना, फिर अपने बारे आप ही सोच ले। अज अल्लाह सानू होर किते जान दी लोड़ नहीं। एक बारी हाथ शहादत दी उंगली वाला चुक के अल्लाह सानू होर किते जान दी लोड़ नहीं। तेरे घर दे विच कोई थोड़ नहीं। तू आपई आके ना मंगे इंसान नहीं, मैं अता न करा रहमान नहीं। अल्लाह आंदे ने अच्छा फरिश्ते हो आए हो ते वो की आंदे सन? अल्लाह वो आंदे सन मुआफ कर दे। आंदे सन अल्लाह मुआफ कर। हौली आखो आ कौम बड़ी सियानी है खुदा दी कसम। आजी साहब जदों ना इन्हें अपनी दुआ करवानी होंगी ना यजदानी साहब जरा खुसूसी नहीं खुसूसी दुआ करे। खुसूसी दुआ करे अज तो फिर असी दुआ करिए ना तो आंदे
آمین اچھی تے جدو اسی اپنی وری آکھے نا ساڑی وری بھی آمین کہہ دے ادو آکھن گے اینج تے نہ ڈنڈی ماریا کرو نبی پاک نے فرمایا او بڑا ہی بخیل انسان ہے جیڑا اپنی دعا وچ اپنے مسلمان بھرا نو یاد نہیں رکھدا ہن تساں دسنا بخیل نہیں سخی ہو اللہ آندے نے او کی آندے سن اللہ او آندے سن اللہم انکا عفو کریم اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنا آمین کہہ دیو ذرا اللہم انکا عفو تحب العفو فاعف عنا اللہ آندے سن اللہ تو معافی نو پسند کرنا عرشاں والے ربا اپنی رحمت نہ سانو معاف کر دے آواز ہوندی ہے فرشتیوں گواہ ہو جاؤ میں رب اعلان کر رہے ہوں اس مجلس وچ جننے بھی بیٹھے سن اللہ فرماندے نے میں اپنی رحمت نال سارے نو بخش دیتا ہے ایڈا کھسی نعرہ میں نہیں پسند کردا ہوگا میں یزدانی شہید دا روحانی فرزند دا نعرہ وجے تے وابیاں والا نعرہ وجے نعرہ تکبیر ہاتھ چوکے ہاتھ چوکے ہاتھ چوکے اللہ انہاں نو بخش دیتا اللہ یہ پوچھ دے رہے قرآن کدو اتاریا آواز ہوندی ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن سبحان اللہ ایڈوانس تو اڈے والو تیار روے تیار اے میرا پٹرول جے میں چلتا رہاں آواز ہوندی ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ فرماندے نے میں رمضان چے اتاریا اللہ رمضان ویچ کیوں اتاریا فرمایا رمضان دا تے قرآن دا آپس ویچ بڑا گہرا تعلق ہے جبریل امین آؤندا ہر سال آگے جگان دے پیر علیہ السلام نال قرآن دا ایک دور کردہ دور دا تو انو پتہ ہے تو اڈی جانے بلا کی نوان دے نے حافظہ کاریاں نہیں پتہ ہے انہاں نو کتے پتہ ہے میں دسا اختصار نال ایک حافظ ادھر بہ جاندہ ہے ایک ادھر بہ جاندہ ہے ایک حافظ پڑھدا ہے الحمدللہ رب العالمین جیڑا ادھر پیار کردہ ہوئے گا وہ بولے گا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد حافظہ بادی آئیتے طرف ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین
آمین انج گونجے جویں حرم وچ گونجدی ہے غیر المغضوب علیہم والضالین سبحان اللہ سبحان اللہ ایک حافظ پڑھ لیندا ہے تے دوسرا حافظ آندا ہے ہن تو پڑھ لیا تے میں سن لیا ہن میں پڑھنا تے تو سن ایک واری آقا رکوع پڑھ دے ایک واری جبریل پڑھ دا ایک واری آقا پڑھ دے تے ایک واری تسی بھی ساتھ دیو یزدانی نو سدو قرآن سنائے گا فلاں خطیب نو سدو قرآن سنائے گا فلاں نو سدو قرآن سنائے گا اور پروانیوں قرآن آمینہ دا لال پردہ ہوئے صحابہ سن دے ہوں وہ کیسا منظر ہوئے گا اللہ اے لوگی پوچھ دینے قرآن کنے اتاریا آواز ہوندی ہے میرا قرآن پڑھ لو تنزیل من رب العالمین انہو اتارنے والا رب العالمین بولو کون ہے رب العالمین اللہ انہو لے آن والا کون ہے آواز ہوندی ہے نازلہ بِهِ الروح الامین نازلہ بِهِ الروح الامین لے آن والا جبریل امین اے میرے اللہ اے قرآن آیا کی دیتے آواز ہوندی ہے علی قلبی کا اے میرے محمد گونج پیجے اے میرے محمد صلی اللہ علیہ وسلم علی قلبی کا اساں تیرے دل تے اتاریا اللہ کی دیتے اتاریا آواز ہوندی ہے ان گالا اہم میں قرآن اتاریا اہم میں جیڑی رات چے اتاریا رات اہم میں جیڑے نبی تے اتاریا نبی ساریاں چو اہم میں اللہ دینے انا ارسلنا کا شاہدن و مبشرا و نذیرا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا اللہ فرمان دینے میں آمینہ دلال تے اتاریا اللہ اتاریا کتے ہی آواز ہوندی ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین اللہ دے قرآن اتاریا کا دے واسطے ہی آواز ہوندی ہے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ پھر کہو اللہ دینے ذالک الکتاب لا ریب فیہ
اے کتاب لا ریب ایدے وچ شک آواز آئے شک جیڑا کرے ہولی بولو ہولی ہولی اور جیڑا ایدے چے شک کرے اللہ کلی کا دے واسطے آواز ہوندی ہے ہدل للمتقین انہوں میں اتاریا ہدایت واسطے اللہ اور کتے لکھے ہیں آواز ہوندی ہے انہا حاضل 15واں سپارہ انہا حاضل قرآن یہدی قرآن دی گل انہا حاضل قرآن یہدی للذی یا اقوام ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا اللہ اتارے عقیدے دئی آواز ہوندی ہے الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا اللہ قرآن اتاریا کنے اتاریا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ فرماندے نے میں رب نے اتارے آئے اے اللہ کا دے واسطے فرمایا 21 سپارہ پڑھ لو اتلو میرے وال توجہ اتلو ما اوحی الیک من الکتاب اے میرے محمد صلی اللہ علیہ وسلم سونیا جیڑا قرآن میں تیرے والو اتار دیتا اے دی تلاوت کریا کر اے دی تلاوت سارے بولو اے دی تلاوت کرو گے کر دے رہیں دے ہو اگو بھی کرو گے عید الفطر کھادیاں سیویاں لتھا فکر انج تے نہیں ہوئے گا رب دے گھر چے وعدہ کہ قرآن دی تلاوت ہوئے گی اللہ فرماندے نے سونے قرآن دی تلاوت کر ہائے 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 اللہ قرآن دی تلاوت پھر آمنہ دلال تلاوت کرے تے سن والے دے دل تے اثر کیوں نہ ہوئے مکے والے آکھیا آؤ ایک بندہ لگا ہوندہ ہے طفیل دا نا ہے تے اینو روکنا ہے جا کے محمد دا قرآن نہ سنے صلی اللہ آواز آئے صلی اللہ اینو روکنا ہے کہ جا کے محمد کو لو قرآن یار آواز تے آئے کی سی این جی مکی ہے تو اڈی بول دے نہیں بھائی تُسی کھا پی کی افطاری کر کے اللہ دے فضل و کرم نال پٹرول پورا کر کے سب کچھ آئے ہو تے ہن بول کے او دا شکریہ بھی تی ادا کرو نا سبحان اللہ کہہ کے اللہ اللہ گل کی کر رہے آسا تو فیل کہن لگے کہ اے تو فیل کدھر آیا کہن لگا میں مکے بیت اللہ دا طواف کرنا آیا اللہ سارے انو نصیب کر دے ہولی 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 بندے بڑے سیانے نے بھائی اسی جی آکھیے اونچی بولو تے پھر ہولی
میں آنا ہولی تو ہوں آتے نے اللہ سارے نو لے جائے دعا کرا آواز تھوڑی جی کھولو جی ذرا کھول دیو اج اللہ واسطے کھول دیو اج اللہ واسطے کھول دیو دعا کرا اور رمضان دا پاک مہینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ تے پھر اور جیڑا مدینے نال پیار کرنے والا انہوں رب دی کبریائی دی قسم ہے او گرج کے بولے تڑپ کے بولے دسے اسی مدینے نال پیار کرنے والے ہیں مکے نال پیار کرنے والے ہیں اللہ رمضان دا پاک مہینہ ہوئے پہلا مکہ تے پھر اللہ پہلا مکہ تے پھر مدینہ ہوئے اوتھے ویکھاں رحمت دے خزینے نو ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو اگلی گل اللہ آکھو اللہ پتہ لگتا ہے تواڈے سارے دی آواز بہتی ہے کہ یزدانی دی بہتی اللہ تو ہن سنی اللہ اللہ تیرا مکہ شہر نرالا ہے جتھے جمعہ کملی والا ہے نالے جی کردہ زمزم پینے نو نالے جی کردہ زمزم پینے نو ربا روشن کر ساڈے سینے نو سانو لے چل مکے مدینے نو اللہ آندے نے سونیا تلاوت کر او مکے والے آندے نے طفیل خبردار ایتھے ایک بندہ رہندا ای جدا نام محمد صلی اللہ علیہ وسلم او دے کولو بچی او دے کولو وہ قرآن ایسا پڑھ دائی جیڑا وی سن لیندہ واپس نہیں آؤندا اور جیڑا بھی او دی زبانی سن لیندہ واپس آج بھی یزدانی تے پابندیاں تانے نظر بندیاں تانے مقدمے تانے انہیں آنا انہیں قرآن دیاں للکاراں پا جانیاں نے تے سارے تونے تپ جانے نے او حق حق ہو جانے سچ سچ ہو جانے ایس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا لکھو حافظ آبادیو اپنے بزرگ مولانا نصر اللہ صاحب پٹی دی موجودگی ویچ گل کرنا چاہنا کہ جتوں میں خطابت دا آغاز کیتا سی یاد ہے اور تمہیں یاد ہو کہ نہ یاد ہو مجھے یاد ہے سب ذرا ذرا میں وہی مومن مبتلا ہوں تمہیں یاد ہو کہ نہ یاد تو ساں بس اینا ہی آکھنا ہے یزدانی صاحب قدم بڑھاؤ تے جیلے جاؤ یزدانی صاحب قدم بڑھاؤ جیلے جاؤ ہاں اسی کار ہی بیٹھے اور جب تک رب نے رکھنا ایس کتاب دے اتارن والے دی قسم اٹھا کے کہنا لکھو یزدانی دی للکار بن کے او دی آواز لے کے
پاکستان دے چوکا چرستے آجے، گلیاں محلے آجے، تحصیلہ ضلع آجے، صوبیاں ویچ جا کے، ہر جگہ دے جا کے رب دی توحید دا ڈنکا کھڑکا کے رہا گا، نبی دی سنت دا پھریرا لہرا کے رہا گا۔ دنیا دی کوئی طاقت روک سکتی؟ اسا قرآن پڑھنا ہے، قرآن۔ جیڑے مولوی قرآن تو پرا ہٹ دینے، میں آنا حکومت نو پھڑ کے انہاں نو تنو۔ صحیح گل ہے؟ تائید کر دیو؟ ایمان نہ دسو جیڑا قرآن حدیث تو باہر جاندہ ہے، فرقہ وریت والی گل کردہ انہوں پھڑ کے اسی تو آڈے، ہاتھ چوک کے بولو اسی تو آڈے۔ پورے ملک ویچ نماز دا ایک ٹائم کرو، اسی تو آڈے، ہاتھ چوک کے بولو اسی تو آڈے۔ لاؤ سپیکران تے پابندی، اسی تو آڈے، ساڑھے کو لو خطرہ جے ہاں اے اسی تو آڈے نالا سانو ملنگا نو نہ چھیڑو۔ خدا دی قسم ساڑی کیتی دعا رب رد نہیں جے کردہ، سانو اس رب تی انہا یقین ہے۔ کہن لگے او طفیل او دا قرآن نہ سنی تے جنہوں رب سنائے، آواز آئے۔ میرے بھائی حضرت مولانا حافظ محمد سرفراز نجمی صاحب حافظہ اللہ تعالی، اللہ میرے اس ویر دی عمر وچ برکت فرما۔ ہولی مرنے ہو آکھو ہولی، اللہ برکت فرما، اللہ رحمتہ فرما، اللہ خطابت چے برکت فرما، علم و عمل چے برکت فرما، اللہ جوانی چے برکت فرما، اللہ خطابت چے علم چے کاربار چے اللہ دین و دولت چے برکت فرما۔ کہن لگے او دے کلو قرآن نہ سنی؟ کہن لگا کیوں؟ آندے نے جیڑا سن لیندہ ہی واپس، اے نہ ڈرایا، اے نہ ڈرایا، اے نہ ڈرایا، انہیں کنہ ویچ رون دے تونبے رکھ لے تے بیت اللہ دا طواف کر لگ پیا تے ادھروں میرے آقا آ گئے تے میرے آقا آ کے حتیم ویچ کھلو گئے تے جگان دے پیر علیہ السلام کی پڑھ دینے سنا دیا سارے نہیں آندے پہ جگان دے پیر پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم جگان دے پیر علیہ السلام میں پڑھ دینے او طفیل انج چکر کٹ دا آرے آئے تے جگان دے پیر اگے پڑھ دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا۔ اے طفیل ہیں جو ٹوڑدا آیا نا یہ دے کان وچ آواز پہ گئی تے کھلو گیا اندہ او طفیل کوئی ایڈی پیاری آواز اور پتہ نہیں ہوں دوبارہ سننی یا کہ نہیں ہوں تے طواف بعد چے کر لی پہلا آواز سن لے آکھو سبحان اللہ کی اندہ طواف بعد چے کر لی پہلا آواز تے آواز کی دی سی میرے جنہ پیار جو انہیں پیار نال آواز کی دی سی ساڑھے ہائے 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 آقا دی ایک کھلو گیا ادھروں بھی روح کڑیا ادھروں بھی کڑ کے سٹ دیتا
تے اگے آقا پڑھ دینے او زد علی حافظہ بدیا او زد علی میرے شیخ میرے قائد نے کہنا او ربا قرآن کا دائی اے تے پھلان دا گلدستہ ہی بنا دیتا ہی اے تے موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نہیں اے نا مٹھا قرآن بنا دیتا ہی اے دی ایک ایت دی مٹھیز دا مقابلہ خالص شہد دا ڈرم نہیں کر سکتا تے پڑھنے والا آمینہ دلال ہے آقا پڑھ دینے او زد علی ورتل القرآن ترتیلا ایک کھلو گیا کول ہی کھلو گیا اوتے ہی کھلو گیا تے آقا پڑھ دینے اِنَّا سَنُلْقِي اب ایک قرآن دی زیارت کر اِنَّا سَنُلْقِي عَلَيْكَ قَوْلًا ثَقِيلًا إِنَّ نَاشِئَةَ اللَّيْلِ هِيَ أَشَدُّ وَطْئًا وَأَقْوَمُ قِيلًا إِنَّ لَكَ فِي النَّهَارِ سَبْحًا طَوِيلًا وَاذْكُرِ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا رَبُّ الْمَشْرِقِ وَالْمَغْرِبِ لَا فَاتَّخِذْهُ وَكِيلًا میرے آقا نے قرآن پڑھنا ختم کیتا آقا گھر وال ٹور پہ تو فیل بھی مگر ہی ٹور پہ جا کے بوا کھڑکایا آقا باہر آئے مندق الباب کون ہے بھائی اندھا سونیا اے گلاں بعد چے کرانگے پہلا ہاتھ اگے کرو میں قرآن سن لیا بیعت کر کے مسلمان ہونا چاہنا مسلمان ہونا اب قرآن ہے نا نبی نے بھی قرآن پڑھیا تے میرا یزدانی شہید دا ترجمہ کر گیا او آراغے اہل حدیثاں دا جیدہ ہے بولے گا آراغے اہل آواز آئے آواز آئے آواز آئے جیدہ قرآن نل پیارے آراغے اہل حدیثاں دا نجمی صاحب چنگا پاگے اہل حدیثاں دا آ وجد اہل حدیثاں دا آہو مجد اہل حدیثاں دا آ گیت اہل حدیثاں دا اور کسے دے اسے ہیر آئی کسے دے اسے کھیر آئی رانجے نو ہیر لے گئی ملا نو کھیر لے گئی لوکاں دے بابے ہیر لکھ کے گئے ساڑھے بابے قرآن دی تفسیر لکھ کے گئے پھر سبحان اللہ آگیتے اہل حدیثاں دا خوش نصیب اہل آواز نہیں آئی آواز نہیں آئی آواز نہیں آئی آواز نہیں آگیت اہل اور مسجد گونج اٹھے اللہ میرے قائد دی قبر تے کروڑا رحمتہ نازل کر دے آگیت اہل حدیثاں دا خوش نصیب اہل حدیثاں دا
آنے اہل حدیث شاندار. حاجی صاحب آہو مانے اہل حدیث شاندار. آہو شان اہل حدیث شاندار. اگلی گل سن اور رب رحمان ایتھے پتہ لگنا ایتھے سونا نکھرنا سونا اور رب رحمان اہل قرآن اہل حدیث شاندار. رب رحمان اہل حدیث شاندار. نبی سلطان اہل قرآن. ہائے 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 صدقے جاواں انہوں کو پڑھن والا تے ہوئے خدا دی قسم ایک ایک حرف ایمان دا تیر بن کے لگتا ہے. الذین یتبعون الرسول النبی الامی الذی سنا دیا تو اڈا کڑا زور لگنا ہے. الذین آپ جی الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یامرون بالمعروف وَيَنْهَاهُمْ عَنِ الْمُنْكَرِ وَيُحِلُّ لَهُمُ الطَّيِّبَاتِ وَيُحَرِّمُ عَلَيْهِمُ الْخَبَائِثَ وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَعَزَّرُوهُ وَنَصَرُوهُ سبحان اللہ. فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذی انزل معه اولئک هم المفلحون. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر. فتبارک اللہ. اللہ جڑا نہ بولے انہوں گنگا کری میں ستیویں رات انہوں آنا ہو پیا ہوں. فتبارک اللہ فتبارک اللہ رب العالمین. ثم انکم بعد ذالک لمیتون ثم انکم یوم القیامت تبعثون. یار زندہ صحبت باقی میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کرنا. اللہ نے زندگی رکھی, اللہ نے رحمت کی تھی, تساں وفا کی تھی. تے انشاءاللہ عید دے بعد تو انو جمعہ پڑھا گا, رج کے قرآن سناواں گا انشاءاللہ انشاءاللہ انشاءاللہ. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. فداء الرحمن طیب صاحب, حافظ محمد سرفراز نجمی صاحب تشریف فرمان ہے. تمام احباب ہاتھ چوک کے میرے نہ وعدہ کرو کہ تقریر سن کے جاؤ گے, تقریر سن کے جاؤ گے, وعدہ کر دیو نا. اللہ قبول فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.